ایک بندہ مولا حسین بادشاہ دے روزے تے جا رہا ہے، وہ جے میں لگا نا کسی پنڈ چوں تو بندہ انہوں آدھا ہے تو ہر سال کدے جانا ہے؟ آندہ میں مولا حسین بادشاہ دے روزے تے جانا۔ توبہ نعوذ باللہ بندہ دے کہ تسی اس حسین نو مندے ہو جڑا کربلا چ پانی دا محتاج رہا، جڑا کربلا چ پانی دا محتاج رہا ہے۔ وہ مومن اس جاہل دے مخاطب ہو کے آدھا ہے کہ آواز دیتے خلد سے کوثر نکل پڑے، آواز دیتے خلد سے کوثر نکل پڑے، نہر فرات خیمے کے اندر نکل پڑے۔ آدھا یہ صبر کا مقام تھا ورنہ جہاں حسین انگلی لگا ہی دیتے سمندر نکل پڑے۔ بلند تر صلوات پڑھو بھائی، تھوڑا ساؤنڈ کھولو، تھوڑی آواز دیں، کھچدا پیا بس جی۔ حاضری دا حکم ہویا تے ایک دا ایک سیدھا ماشاءاللہ خان صاحب نے موجودگی مولا حسین بادشاہ دی آمد تے محمد مصطفیٰ نے اپنے نواسے نو جے میں چایا نا ہاتھاں تے لوگ آدھے یا رسول اللہ اے کہندے ورگے لگ دین، سانو تھوڑا تعارف تا کراؤ۔ تے پاک رسول نے جڑا تعارف کرایا، ہاں میرے وانگو نین نالے، میرے وانگو نین نالے، چہرہ حسین دا او میرے وانگو نین نالے، چہرہ حسین دا او نبی آکھے میرا ہے او، نبی آکھے میرا ہے او، جیڑا ہے حسین او میرے وانگو نین نالے، چہرہ حسین دا ہن نبی جتھے رک دیتے، دکھ جتھے مک دے، ہن نبی جتھے رک دیتے، دکھ جتھے مک دے، لمیاں سزاواں والے، قید جتھے چھٹ دے، فطرس نو پتا سیو، فطرس نو پتا سیو، ویڑا حسین دا او میرے وانگو نین نالے، چہرہ حسین دا۔ معاشر دا میدان بندیاں کرنا تانگ فرشتیاں کہ سانو روکیا کیوں ہے؟ آکسن ایک میں ٹھہرو، جے ویلے پاک رسول آکسن یا رسول اللہ ہے تو سانو تانگ ہی بڑا کیتی کھلے۔ پاک رسول نے فرمایا کہ آدن ساڈا سب کچھ پورا ہے، مڑ بھی جنت نہیں جان دیں دے۔ پاک رسول نے فرمایا انہاں نو دس دے، ہو چل جان کھوٹے جتھے، او چل جان کھوٹے جتھے، اے او بازار نہیں، او چل جان کھوٹے جتھے، اے او بازار نہیں، ظاہری عبادتاں دا کوئی اعتبار نہیں، او ویکھو نا وچوں کیڑا، ویکھو نا
نین نالے. لو جی اس قصیدے دا آخری شعر. ہو کاسے جتھے بھرے جاندے رلیاں فقیراں دے. او کاسے جتھے بھرے جاندے رلیاں فقیراں دے. ہوندے اتھے فیصلے نصیباں تے لکیراں دے. او راہ بنو دس پئیے راہ بنو دس پئیے ڈیرہ حسین دا. او میرے وانگو نین نالے چہرہ حسین دا. مل کے نعرہ حیدری.